میں کیوں نہ جشن مناواں تے اج میرا پیر آیا کدھا پیر آیا ہے میں کیوں نہ جشن مناواں تے اج میرا پیر آیا میں کیوں نہ صدقے جاواں تے اج میرا پیر آیا میں کیوں نہ جشن مناواں تے اج میرا پیر آیا آقم صاحب ایویں ہی آکھی جاندے ہو آج میرا پیر آیا وہ پیر دا نام ہی دسو میرا پیر داماد رسول میرا پیر تے شور بطولے میں کیوں نہ سیرے گاواں تے آج میرا پیر آیا تے آج میرا پیر آیا میں کیوں نہ سیرے گاواں تے آج میرا پیر آیا توڑے چہرے تے اگر خوشی آئی ہوئے تے شیر پڑھا اج ہس پہ غوث کلندر علی آیا کعبے اندر اج ہس پہ غوث کلندر علی آیا کعبے اندر میں خود کیوں نہ مسکاواں تے آج میرا پیر آیا ہو تے آج میرا پیر آیا ایک شیر جی آنکھیں حلیمہ ہویا کمالے جدہ ملی کوئی نہیں او ملے لالے جڑا سب تو سونے انہوں لے کے جنہوں سونا لگ رہا ہے جس کو سونا لگ رہا ہے آنکھیں حلیمہ ہویا کمالے جدہ ملی کوئی نہیں او ملے لالے جڑا سب تو سونے انہوں لے کے انہوں لے کے اماں کہہ لگیاں حسدات ہوں دی سجری سویرے اٹھو چن چنے دا جتھے رکھ دا پیرے سب تو سونے انہوں لے کے جدو میں کہنا سب کو سونا ہے تو وہ تو چکنا ہے اس سیڈ آلے بندے اس سیڈ آلے عاشق سارے بیٹھے اللہ دے گھر اپنے بچے بھی ہیں تو مصطفیٰ پاک کی تشریف لیں کہنے لگیاں اس وچ تے سکیاں وچ ونڈنی کیتی اس وچ تے سکیاں وچ ونڈنی کیتی اینو سون لگیاں کدی کنڈنی کیتی جڑا سب تو سونے انہوں لے کے آئی مہمان جو آنے والے ہیں کلیانہ بچھانا رات میں کلیانہ بچھانا رات میں ہم دل کو بچھانے والے